السلام علیکم دوستو، میں علی کھرل اور اج میرے نال رائے ثناء اللہ کھرل۔ چند دوہڑیاں دی حاضری ہے۔ تہاڈے نال گزارش ہے، اگر ویڈیو نوں پہلی وار ویہندے پئے ہو تے پیج نوں لائک، چینل نوں سبسکرائب ضرور کرنا ہے۔ مہر الطاف حسین بھروانے دے چند دوہڑے۔ دوہڑا ہے کہ میرا رب الطاف اے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے۔ کدی پیر تے لیکھا کر لیندا ہے، کدی حشر دے کارے دے چھڈدا ہے۔ تے زر مال زمین تے بنگلے بھاویں ترکے سارے دے چھڈدا ہے۔ بھنے جدن کھیڈ سرداری دی، اوداں پتر نکارے دے چھڈدا ہے۔ دوستو، کہ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ واہ۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ واہ۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جاݨ کے کڈھ گئے چٹیاں۔ الطاف ہن رش بے لوڑیاں دے، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ واہ واہ۔ شعر کہ الطاف اساں نکھڑ کے جی نہیں سکدے، ایہہ جگرن ہور کناں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ تے دھمی نال اس بشر نوں لازمی ویہنا، ہائیں عاشق جس دے ناں دے۔ میں سنیا نظر ودھا چھڈدن، دیدار نرنے ہاں دے۔ الطاف ہائی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ واہ۔ جیہڑی جاہ تے ستھ ہائی بابے دی، او تھاں وی ویچ کے کھا گئے۔ تے ہک رکھ ہائی زینت ویہڑے دی، اوندی چھاں وی ویچ کے کھا گئے۔ رجے مڑ وی نہیں پیو دادے دا، بھاویں ناں وی ویچ کے کھا گئے۔ واہ واہ۔ دوستو، ویڈیو چنگی لگی ہووے، چینل نوں سبسکرائب کرنا ہے، پیج نوں فالو ضرور کرنا ہے۔ ملاں گے اک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔